اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہے۔ قرآن پاک دی جو آیت میں تسا احباب دے سامنے تلاوت فرمائی ہے، سورہ الغاشیہ ہے، 4 آیتاں نے۔ اللہ پاک نے فرمایا میرا سونا پیغمبر کیا تانوں جہنم دیاں خبراں پہنچ گئیاں نے؟ جی پہنچ گئیاں نے۔ فرمایا وجوہ یومئذ خاشعہ، اس دن بڑے بڑے چہرے ذلیل ہو جانگے، عاملۃ ناصبہ، فرمایا عمل کرنے والے، مشقت کرنے والے اس دن ذلیل و رسوا ہو جانگے۔ وجہ کی بنے گی، سبب کی بنے گا کہ دنیا تے نیکیاں بھی کیتیاں نے، نیک اعمال بھی کیتے نے، پھر بھی ذلیل۔ دنیا تے ہر لمحہ کوشش کی تھی یہ نیک اعمال کرن دی، تے پھر بھی بندہ رسوا ہو جائے میدان محشر والے دن، تو کتنی بڑی ناکامی دی بات ہے۔ پیارے بھائیو، رمضان المبارک گزرے ہے، رمضان دے اندر اسی نیک اعمال کیتے، نمازاں پڑھیاں، قرآن پڑھیا، صدقہ و خیرات کیتا، صدقہ فطر ادا کیتا، سحری افطاریاں کیتیاں، کروائیاں، قیام اللیل کیتا، اعتکاف تے بیٹھے، یعنی کہ ہر لمحہ اسی نیکیاں اندر گزارے۔ کتے انج نہ ہوئے کہ کل قیامت والے دن ساڑیاں نیکیاں ضائع ہو جان، اور نیکیاں ضائع ہونے تو بعد میدان محشر سانو رسوائی دا سامنا کرنا پے۔ ہونا چاہیے انجے کہ اسی جڑیاں نیکیاں کیتیاں نے نا، انہاں نیکیاں دی حفاظت بھی کریے۔ ایک مثال دینا چاہنا، ایک بندہ اناج جمع کر دے، گلہ جمع کر دے، ٹیر لا لیندے، اناج جمع کرن دے، گلے جمع کرن دے۔ ذہن کی ہے کہ اے جڑا میں اناج جمع کیتا ہے، گلہ جمع کیتا ہے، ادھ تو میں فائدہ اٹھاواں گا، استعمال کراں گا، میں اپنے گھر دی ضروریات پوری کراں گا۔ اگر ایک گلہ اناج جمع کرن تو بعد کوئی بھی ضرورت دی چیز ہے، او دی حفاظت نہ کرے،
وہ چیز ضائع ہو جائے، مینوں تسی دسو اے بندے نو کسے قسم دا فائدہ کوئی نہیں پہنچیا، اور دنیا والے بھی اس بندے نو عقل مند نہیں کہن گے۔ مقصد ہے کہ جو اسی جمع کر لے، جو اسی نیکیاں اللہ دے ہاں بھیجیاں نے، انہاں دی ہن حفاظت کریے، انہاں دیاں اسی حفاظت کر کے جس جس چیز تو اللہ پاک نے مینوں تے توانوں روکے ہے، اس چیز تو اسی رک جائیے۔ اے نہیں کہ رمضان دے اندر رب نو راضی کر لے تے رمضان تو بعد ہن جو دل چاہے بندہ او کردہ پھرے، انج نہیں پیارے بھائی۔ جی اللہ پاک رمضان اندر تینوں ویندا ہے تے غیر رمضان میں اللہ پاک تینوں ویکھ رہا ہے۔ جے رمضان اندر تو رب دی زمین تے رہنا ہے تے رمضان تو بعد بھی تو رب دی تھوڑی جی دی شکر کم کر دے۔ ایک بہت بڑے امام صاحب نے وہ اپنے بیٹے نو فرماندے نے، پتر گل سن، اگر تیرا دل کرے گناہ کرن تے فرمایا پھر اس جگہ تے جا کے گناہ کر جتھے رب ویندا، بولو جتھے رب نہ ویندا ہے۔ تے آندا ابو جی رب تے ہر جگہ تے، فرمایا پھر گناہ نہ کر۔ اگلی بات انہوں نے کہی، انہوں نے کہا اگر پھر بھی تیرا دل کرے گناہ کرن تے اس زمین تے جا کے گناہ کر جیڑی زمین رب نے نہ بنائی ہے۔ آندا ابو جی زمین تے ساری رب نے بنائی ہے۔ فرمایا پتر جے رب ہر جگہ تے ویندا پیا ہے، جے ساری زمین رب نے بنائی ہے تے پھر گناہ بھی نہ کر۔ تے یارو جے نیکیاں اسی رمضان اندر کرنے تے غیر رمضان بھی نیکیاں، جے اسی گناہاں تو رمضان اندر بچنے تے انج غیر رمضان بھی سانو گناہاں تو بچنا پے گا۔ تے جیڑا بندہ غیر رمضان گناہاں تو نہیں بچدا، فرمایا پھر او دیاں آستہ آستہ نیکیاں ساریاں کیتیاں کترائیاں ضائع ہو جاندیاں نے۔ تو مفسرین نے نا کئی ایک اعمال بیان فرمائے نے کہ جنہ دنال انسان دیاں نیکیاں ضائع ہوندیاں نے۔ میں مختصر وقت اندر 2-4 اعمال بیان کرنے نے انشاءاللہ کہ جنہ دنال نیکیاں ضائع ہوندیاں نے۔ اگر وہ خامیاں میرے اندر موجود نے تے مینوں چاہیے کہ میں انہاں خامیاں نو دور کراں، جے تواڈے اندر موجود نے تے تانوں چاہیے اے خامیاں دور۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ اور محبت نال ایک اور دعا فرما لو کہ جتنے بھی مسلمان بیمار نے اللہ سب نو شفائے کاملہ عاجلہ نافعہ نصیب فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دا قرآن میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، حل اتاک حدیث الغاشیہ، وجوہ یومئذ خاشیہ، عاملۃ ناصبہ، تسلی نارا حامیہ۔ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا میرا سونا پیغمبر قیامت والے دن کئی ایسے چہرے ہون گے جڑے ذلیل ہو جان گے، رسوا ہو
جان گے عاملۃ ناصبہ فرمایا انہاں نے جڑیاں نیکیاں کیتیاں نے مشقتاں برداشت کر کر کے انہاں نے نیکیاں کیتیاں فرمایا انہاں دیاں مشقتاں انہاں نوں فائدہ نہیں دین گیاں انہاں دیاں نیکیاں انہاں نوں فائدہ نہیں دین گیاں وجہ کی بڑی ہے سبب کی بڑے ہیں کدی وجہ تو اللہ نے انہاں دیاں مشقتاں ضائع کر دتیاں انہاں دیاں نیکیاں اللہ نے ضائع کر دتیاں اللہ اکبر اللہ آئیے ہن قرآن پاک تو بعد دعا کریا کر اللہ میدان محشر دے اندر رسوا نہ کرے اللہ میدان محشر دے اندر ذلیل نہ کرے اللہ اللہ میدان محشر دا نقشہ تھوڑا جا اپنے سامنے تے لے کے آنا میدان محشر دا دن ذرا اپنا تھوڑا جا سامنے تے لے کے آنا اللہ اکبر اللہ ایتھے بندہ گناہ کر دے لوگ کے کر دے ایتھے بندہ جناب والا اللہ دیاں نافرمانیاں کر دے لوگ کے کر دے میرے ابو نوں پتہ نہ لگ جائے میری امی نوں پتہ نہ لگ جائے علاقے دے چودھری تے وڈیرے نوں پتہ نہ لگ جائے اللہ اللہ تھانے دار نوں پتہ نہ لگ جائے ایس ایچ او نوں پتہ نہ لگ جائے جج تے وکیل نوں پتہ نہ لگ جائے اگر لگ گیا میں معاشرے اندر ذلیل ہو جاواں گا میں معاشرے اندر رسوا ہو جاواں گا مینوں صداواں ملن گیاں مینوں جناب والا رسوائی دا سامنا کرنا پے گا او یار کدی اس رب تو بھی ڈریا کر اس رب دا بھی خوف اپنے دل اندر پیدا کریا کر اس دن تو بھی ڈریا کر جس دن اللہ پاک نے انج تیری بک تیرے ہاتھ اندر پکڑا دینی ہے اللہ اللہ جدے تے کرامن کاتبین نے تیریاں نیکیاں بھی لکھیاں نے تیریاں بدیاں بھی لکھیاں نے تیریاں خوبیاں بھی لکھیاں نے تیریاں خامیاں بھی لکھیاں نے انج تیرے ہاتھ اندر کتاب پکڑائی جائے گی اچھا بندہ دائیں ہاتھ اندر کتاب پکڑائی جائے گی برا بندہ بائیں ہاتھ اندر کتاب پکڑائی جائے گی کلی پکڑائی نہیں جائے گی اللہ پاک فرمان گے او میرا بندہ آج پڑھنا اپنی بک پڑھنا آج پڑھنا اپنی بک پڑھنا اے بندہ کے گا اللہ میں کنج پڑھا اپنی بک نو اللہ میں دنیا تے بڑیاں بڑیاں گندیاں کرکتاں کر کے آیا اللہ سارا معاشرہ زمانہ تے دنیا میں نو ویندی پئینا اللہ میں کنج اپنی کتاب تے بک نو پڑھا اللہ پاک فرمان گے پڑھنا اپنی بک نو تے بندہ اپنی ذرا تصور کرو نا کنج اپنی بک نو پڑھے گا کنج رب دے سامنے کہے گا اللہ میں زنا کر کے آیا اللہ میں شراباں پی کے آیا اللہ میں چوریاں کر کے آیا اللہ میں ڈکیٹیاں کر کے آیا جدو بندہ اپنی زبان تو بک پڑھنی شروع کرے گا جدو بندہ اپنی گندیاں حرکتاں رب دے سامنے بیان کرنیاں شروع کرے گا تے معاشرے والے لوگ کہن گے ذلیل ہو گیا تو رسوا ہو گیا اللہ اللہ اسے گل دا ذکر اللہ دا قرآن کردہ پہ ہے فرمایا حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشیہ عاملۃ ناصبہ تصلی نارن حامیہ فرمایا کئی انج دے چہرے گون گے کئی انج دے لوگ گون گے کئی انج دے بد نصیب لوگ ہون گے جنہاں نو اللہ پاک میدان معاشر اندر ذلیل کر دے گا جنہاں نو اللہ پاک میدان معاشر اندر ناکام کر دے گا تے جان دیو بندہ جدو اپنی بک پڑھے گا جان دیو بندہ جدو اپنی گندیاں حرکتاں رب دے سامنے بیان کرے گا ساری کتاب نہیں پڑھ سکے گا ایک ہی ورقہ پڑھے
پڑھیا جائے گا اللہ پاک فرمان گے میرے ملائکہ انہوں پکڑ لیا جائے انہوں جکڑ لیا جائے انہوں جناب والا زنجیران دی اندر جکڑن تو بعد اللہ پاک فرمان کے جہنم دے اندر اندے منہ لٹکا کے آ جاؤ اللہ اکبر اللہ آنا میرے ویر سنیا جن جسی رمضان دے اندر گناہاں تو بچیاں انج رمضان تو بعد بھی گناہاں تو بچیے جن جسی رمضان دے اندر اپنے مالک نو راضی کیتا ہے انج غیر رمضان بھی اپنے مالک نو راضی کریے نا اللہ اللہ میں تے انج کہاں گا میرا ویر سونا زندگی رمضان جیسی گزار لے زندگی رمضان جیسی بنا لے زندگی رمضان دی طرح گزار لے اللہ پاک موت عید جیسی عطا کر دے گا اللہ اکبر اللہ جدو رب نو تو ایک ایک لمحہ راضی کر کے گزارے گا جدو رب دی ہر موڑ تے تو گل مننے گا جدو رب دا حکم ہر جگہ تے تو مننے گا تے موت دا وقت آئے گا فرشتے آ کے کہن گے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اوے غم نہ کر اوے پریشان نہ ہو تو زندگی رمضان جیسی گزار کے آئے ہیں تو زندگی اندر رب نو راضی کی نا یا ایتھا النفس المطمئنہ مطمئن ہو جا ارجعی الی ربک راضیۃ مرضیہ رب تیرے تے راضی ہو گیا ہے تو رب تے راضی ہو جا فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ تیرے تے راضی ہو کہ اللہ نے تینوں جنت دے دیتی ہے اللہ اکبر اللہ آ میرا سونا ویر اپنی غیر رمضان والی زندگی رب کو ڈر کے گزارنا اللہ تو ڈر کے گزارنا گناہوں تو بچ کے گزار آن میں دو چار عمال جدے بیان کرنا چاہنا جنہ عملان دی وجہ تو انسان دیاں نیکیاں دایا ہو جاندیاں نے انسان دا عمال نامہ نیکیاں تو خالی ہو جاندے ایتھے میں ایک اور بندے دا تذکرہ کرنا چاہنا انہ عمال تو پہلا اللہ دی عدالت اندر ایک بندہ قادر ہوئے گا اللہ پاک فرمان گے آنا میرا بندہ آ جائے گا بندہ اللہ پاک فرمان گے اور میرا بندہ تیرا تھی عمال نامہ ہی خالی ہے نا ایکے گا اللہ بڑیاں نیکیاں کر کے آیا بڑے روزے رکھ کے آیا بڑیاں قیام تے نمازاں پڑھ کے آیا اللہ پاک فرمان گے تیرے گناہاں نے تیرے عمال نامے نو نیکیاں تو خالی کر دیتا ہے ہون جنت نہیں تینو لبے گی او جڑی جہنم میں وجوہ یومئذ نائمہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ او جڑی جہنم میں جہنم دی آگ بڑک دی پئی ہے نا جا ادھر چلا جا تیرا ادھر ہی ٹھکانا ہے آکڑ میں بندیاں دی گل کرنا چاہنا کیڑیاں خامیاں نے کیڑے بندے نے جنہ دی وجہ تو اللہ پاک گناہاں نال عمال نامہ پر دیندے نے تے نیکیاں بندے دیاں ضائع ہو جاندیاں نے اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے صحابہ بھی تشریف فرمانے تے اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا اتدرون المفلس اتدرون مل مفلس فرمایا صحابہ جان دیو مفلس بندہ کونے تے صحابہ اردن کر دینے
سونیا مفلس بندہ تے اوئی ہوئے گا، مفلس بندہ تے اوئی ہوئے گا جدے کول پان واسطے اچھا لباس نہیں، جدے کول زندگی گزارن واسطے دولتا نہیں، جدے کول رہن واسطے اچھا مکان نہیں۔ تے اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا میرے صحابہ اے تے اللہ دی عطا کر دینا، اللہ دا فضل ہے۔ اللہ جنوں چاہے امیر بنا دوے، اللہ جنوں چاہے غریب بنا دوے، اللہ جنوں چاہے دولت نال نواز دوے، تے جنوں چاہے ایک ڈنگ لئی روٹی۔ فرمایا تے رب دیاں مرضیاں نے رب جنوں چاہے دولتاں دے دوے، رب جنوں چاہے جناب والا انج کر کے اللہ پاک بادشاہ والی زندگی دے دوے۔ پھر ایک اللہ والے نے جو کیا ہے اکو ول انگوران دی، ہے اکو ول انگوران دی، کچھ کھٹے نے تے کچھ مٹھے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو ول انگوران دے، کچھ کھٹے نے تے کچھ مٹھے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دن دے پھر دے چھٹے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دن دے پھر دے چھٹے نے، کتے تانگے جوگا کرایا نہیں، کتے رکشے جوگا کرایا نہیں، کئی چڑھ جہازی اڑے نے، کئی چڑھ جہازی اڑے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، کتے چہرے چون چون پہ کر دینے، کتے رہندے رنگ گی اڑے نے، کئی ہاتھ لایاں میڑے گھومن، کئی گندے توے تو کالے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، او کتے لسی پیننو مل دی نہیں، کئیاں کتے بھی دودھی پاڑے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا میرے صحابہ ایتے اللہ دا فضل، ایتے اللہ دیاں مرضیاں نے، اللہ جنوں چاہے امیر بنا دوے، جنوں چاہے غریب بنا دوے۔ ایک ہی ماں دے بطن چو نکلن والے 3 پتر نے، اللہ پاک نے ایک نو بڑیاں دولتاں نال نواز دیتا ہے، تے 2 جڑے نے انہاں دے کول ایک ڈنگ دی روٹی میسر نہیں۔ اللہ دے فیصلے نے، اے اللہ دیاں مرضیاں نے، کنوں اللہ پاک نے کنہ دینا ہے تے کدوں دینا ہے تے کنج دینا ہے۔ اللہ اکبر فرمایا اے مفلس نہیں، اتدرون مل مفلس، سونے آؤ کیڑا مفلس ہے؟ فرمایا مفلس بتاؤ میں توانوں میں کھانا چاہنا۔ جی اللہ دے پاک پیغمبر جی فرمایا ایک بندہ میدان معاشر دے اندر لے کے آندہ جائے گا، آ گیا میدان معاشر دے اندر، اللہ دے سامنے کھڑا ہو گیا، ادھا حساب شروع ہو گیا، ادھا اللہ پاک ان حساب کتاب لین لگے نے۔ اللہ اکبر، اللہ ادھا حساب گون لگ پیا، نیکیاں بھی اللہ پاک نے ویکھ لیا، گناہ بھی اللہ پاک نے ویکھ لے، اور اللہ پاک نے فیصلہ فرما دیتا اے بندے نو جنت چ لے کر کے جایا جائے۔ ایک بندہ دوڑ دا آ جائے گا، آ کے
کہ گا اللہ سونیا اینو تسی جنت دے دیتی ہے نا اے تے او بندہ ہے جنہیں دنیا تے مینو گاڑیاں کڑیاں اللہ پاک فرمان گے فرشتیوں انج کرو نا اے دیاں نیکیاں اے بندے نو دے دیتیاں جان جنہیں اپنا جناب والا شکایت لگائیے نا اے دیاں نیکیاں انہوں مل گیاں دوسرا بندہ آ جائے گا آکے کہ گا اللہ سونیا انہیں دنیا تے میرا حق کھا دینا اللہ پاک فرمان گے فرمایا میرے ملائکہ اے دیاں نیکیاں جنہاں ایدہ حصہ بڑھ دینا انہوں نیکیاں دے دو ایک میں ایک گل کرنا چاہنا ویر سونیا دنیا دے اندر حساب کتاب لین دین بندہ پیسیاں نال کر سکتا ہے بندہ جناب والا زمینہ نال کر سکتا ہے بندہ مکانہ نال کر سکتا ہے مگر کل قیامت والے دن پیسے کم نہیں ہونے کل قیامت والے دن زمینہ کم نہیں ہونیاں کل قیامت والے دن مکان کم نہیں ہونے کل قیامت والے دن تیریاں نیکیاں دے بدلے کی حساب کتاب ہوئے گا اللہ پاک فرمان گے جنیاں ایدیاں نیکیاں بن دیاں نے ایدے جمال نامے دی اندروں نیکیاں لو تے انہوں دے دو تیسرا بندہ آ جائے گا آکے کہ گا اللہ سونیا انہوں تسی جنت دے دیتی ہے انہیں دنیا تے میرے تے ظلم کی چینا فرمایا ایدیاں نیکیاں لے کے انہوں دے دیتیاں جان چوتھا بندہ آ جائے گا آکے کہ گا اللہ سونیا انہیں ناجائز میریاں زمینہ تے قبضہ کیتا فرمایا ایدیاں نیکیاں لے کے انہوں دے دیتیاں جان الغرض مختصر بات کرا اللہ بندیاں دی کتار لگی ہے نا ایک اللہ بندہ اللہ دے لاگے کھلوتا ہے نا ادھر بندیاں دیاں کتاراں لگیاں نے جڑے ایدیاں شکایتاں لوندے پہنے ایدیاں نیکیاں جناب والا انہاں بندیاں نو ملدیاں جاریاں نے حتیٰ کہ دا جڑا نیکیاں دا پہاڑ سینا سارا ختم ہو جائے گا انہاں بندیاں دے اندر تقسیم کر دیتیاں جان گیاں ہونے دیاں نیکیاں کوئی نہیں رہ گیاں ہون جناب والا بندیاں دیاں کتاراں لگیاں نے بندے آکے ایدے بارے شکایتاں لون گے اللہ نے جو کیتا ہے اللہ نے جو کیتا ہے اللہ پاک پھر فرمان گے اللہ پاک فرمان گے جڑے بندے شکایتاں لون دے پہنے انہاں دے گناہ لے کے ایدے عمال نامے دے اندر رکھ دیتے جان پہلا نیکیاں دیاں بندیاں نو دیتیاں جا رہیاں نے ہون بندیاں دے گناہ شکایتاں لون والیاں دے گناہ ایدے عمال نامے دے اندر رکھے جا رہے نے اللہ پہلا نیکیاں دے پہاڑ سن ہون گناہاں دے پہاڑ بن گئے نے ہون گناہاں دے پہاڑاں دا ٹیر لگ گیا ہے اللہ پاک فرمان گے میرے ملائکہ اے بندے نو پیران دے اندر بیڑیاں ڈال دیتیاں جان ہتھاں دے اندر زنجیران ڈال دیتیاں جان ایدہ جسم زنجیران نال جکڑ کے انہوں گسیڑ کے جہنم دے اندر سٹ کر کے آ جاؤ ایک کون بندہ ہے اتدرونا مل مفلس فرمایا صحابہ اے جو او مفلس بندہ کیڑا جنہیں دنیا دے اندر بڑیاں نیکیاں کیتیاں جنہیں دنیا دے اندر ہر لمحہ نیکیاں بھی کری جا رہے ہیں تو لوکاں دے حق بھی بولو نیکیاں بھی کیتی جا رہے ہیں لوکاں نو تنگ بھی کیتی جا رہے ہیں نیکیاں بھی کیتی جا رہے ہیں تے ہمسائے نو پریشان بھی بولو نیکیاں بھی کری جا رہے ہیں مسافران نو تنگ بھی کری جا رہے ہیں نیکیاں بھی کیتی جا رہے ہیں نمازیاں نو پریشان بھی کیتی جا رہے ہیں انج کہہ لو ایدی زبان تو کوئی مسلمان محفوظ نہیں ایدے ہاتھ تو کوئی مسلمان محفوظ نہیں ایدی شرمگاہ تو کوئی مسلمان محفوظ نہیں فرمایا اتدرونا مل مفلس اے جے مفلس بندہ اے جے غریب بندہ اے جے یتیم بندہ اے جے مسکین بندہ جڑا اللہ دی عدالت اندر نیکیاں دے پہاڑ لے کے آئے گا وجوہ یومئذ ناعمہ عاملۃ ناصبہ کوئی فائدہ نہیں ہوئے گا نیکیاں دا وجہ کیونکہ نے نیکیاں دے کیتیاں نے مگر نیکیاں دا
جو مقصد ہے وہ مقصد سمجھے بولو نیک عمال تے کردہ رہے ہے جس طرح رمضان اندر گناہاں تو بچیا ہے انج غیر رمضان گناہاں تو بچیا یارو کتی انج نہ ہوئے کہ کل اللہ دی عدالت دے اندر اتدرون مل مفلس بنا کے پیش کیتا جائے دنیا دیاں غربتاں دنیا دیاں پریشانیاں تے بندہ برداشت کاری لیندہ ہے مگر آخرت دی پریشانی برداشت ہونی آؤ اس سے دنیا دے اندر اپنی اصلاح فرما لو نیک عمال کرنا ہے مقدر عمال ہے اگر کوئی تینوں تنگ کرے پریشان کرے کوئی معاملہ کسی قسم دا خراب کرے برداشت کر انہوں کہ یار کوئی گل نہیں میں تینوں معاف کیتا اللہ تیرا بھلا کرے میں رمضان دا مقصد پیغام سمجھے کہ جس طرح رمضان اندر میں گناہاں تو بچیا ہے انج ہون غیر رمضان بھی گناہاں تو بچنا ہے جنج رمضان دے اندر میں کسی دا دل نہیں دکھایا انج غیر رمضان میں کسی دا دل اللہ اکبر اللہ حضرات دی وقار اتدرون مل مفلس اے پہلا بندہ ہے کہ جنہیں اللہ پاک دی عدالت دے اندر وجوہ یومئذ ناعمہ عاملۃ ناصبہ پہلا بندہ ہے جنہیں دیاں نیکیاں نے فائدہ نہیں دینا پہلا بندہ ہے جنہیں دیاں مشقتاں نے فائدہ کوئی نہیں دینا اللہ نیکیاں کرنے نمازاں پڑھنے روزے رکھنے صدقہ و خیرات کرنے اللہ قرآن دی تلاوت کرنا ہے تیار نیکیاں دے نال اپنے آپ نو تبدیل بھی کرنا نیکیاں دے نال اللہ جان دے بندے نو انج دا گناہ چاہی دے نا بندہ نماز پڑھے تے جنج نماز دے اندر اللہ پاک نے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر جنج اللہ پاک نے قرآن اندر فرمایا نماز بے غیائی تو روک دیئے نماز برے کمہ تو روک دیئے بندے نو تینج دا گناہ چاہیدہ ہے نماز پڑھیے دل نرم گو گیا ہے دل موم ہو گیا ہے جنج بندہ اللہ دے کار اندر گناہاں تو بچ دائے انج بزار اندر بھی گناہاں تو بچے انج اپنے کار اندر بھی گناہاں تو بچے جنج بندہ نماز اندر مسجد اندر گناہاں تو بچ دائے انج بندہ اپنی خلوت جلوت اندر بھی گناہاں تو بچے اللہ اگر بندہ نمازاں بھی پڑھی جا رہے ہیں تو زبان دا گندہ گئے اخلاق دا گندہ گئے ایسے بندے نو نماز دا کوئی فائدہ نہیں ملے گا اگر بندہ قرآن بھی پڑھ دے نا تے قرآن دی تلاوت عمل نہیں کردہ اپنا اخلاق تے کردار درست نہیں کردہ جہنم تو بچن دی کوشش نہیں کردہ ایسے بندے نو قرآن دی تلاوت دا فائدہ نہیں ہوئے گا فرمایا اتدرون مل مفلس ایسا بندہ جڑا رمضان اندر تے نیکیاں کر دینا غیر رمضان گناہ کی تجارے ہے غیر رمضان اللہ دیاں ساریاں قدم پمال کی تجارے ہے کل قیامت والا دن ہوئے گا انہوں مفلس بنا کے اللہ دی عدالت اندر پیش کیتا جائے گا آؤ گن جناب والا اگلے بندے دی گل سناوا اگلا بندہ کھیڑا ہے نا جدیاں نیکیاں ساریاں دایا گو جانیاں نے جنہوں نیکیاں نے فائدہ کوئی نہیں دینا وہ کیڑا بندہ ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا کل قیامت والا دن ہوئے گا اللہ دے گا تین بندے لے کے آندے جان گے سنیے جدرا صحیح البخاری ہے امام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرما دینے تین بندیاں اللہ دی عدالت دی اندر لے کے آندہ جائے گا ایک بندہ عالم ہوئے گا ایک بندہ سخی ہوئے گا ایک بندہ مجاہد ہوئے گا سنیا جدرا اللہ عالم آگے آئے نا اللہ پاک فرمان گے گا بھئی کی لے کے آیا اے بندہ کہے گا اللہ سنیا میں دنیا تے تیرے دین دا کام کر کے آیا اللہ قرآن پڑھدا پڑھوندا آیا خیرکم من تعلم القرآن وعلمہ اللہ دنیا تے
تیرے نبی دا فرمان لوکاں نو پڑھدا پڑھوندا آیا اللہ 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 سونیا دنے بھی لوگاں نو تبلیغ کیتی ہے نا رات بھی لوگاں نو تبلیغ کیتی ہے نا اللہ 5 ٹائم لوگاں نو نمازاں پڑھوندا رہیا اللہ اللہ تے اللہ پاک فرمان کے میرا بندہ ہن کی چاہنا ہے اے بندہ کے گا اللہ جنت دے دینا جنت دیاں عالی شان نعمتاں دے دینا اللہ پاک فرمان کے گل سن لے تیرا قرآن پڑھنا پڑھانا ضائع ہو گیا تیرا حدیثاں پڑھنا پڑھانا ضائع ہو گیا تیریاں نمازاں پڑھنیاں پڑھونیاں ضائع ہو گئیاں اللہ سونیا گل کی ہے وجہ کی ہے اللہ پاک فرمان گے او میرا بندہ تو عالم دین بالکل ضرور سی مگر گل سن لے تو امامت و خطابت تو جناب والا قرآن حدیث پڑھنا پڑھونا تیرا مقصد من احبا للہ نہیں سے بلکہ لوگاں دے اندر دکھلاوا سی ریاکاری سی لوگاں دے کولوں تو جناب والا اے سمجھنا سی لوگ کہن بلے بلے ہو جائے ایدی آواز بڑی ہے ایدہ علم بڑا ہے ایدہ ترنم بڑا ہے اللہ پاک فرمان گے تیری ریاکاری دی وجہ تو تیرے دکھلاوے دی وجہ تو ساریاں نیکیاں ضائع کر دیتیاں نے اور تینو جہنم دے اندر ان دے منہ سٹ دیتا ہے اللہ میری توبہ یارو اے کون ہے اے عالم دین ہے کیڑا عالم جدے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں انما یخش اللہ من عبادی العلماء فرمایا اللہ دی زمین تے ثابت تو زیادہ اگر کوئی ڈرن والے نے ثابت تو زیادہ متقی تے پرہیزگار نے عالم دین نے مگر جدو ریاکاری آ جائے گی جدو دکھلاوا اعمال اندر آ جائے گا تے اللہ عالم دین دیاں بھی نیکیاں ضائع کر دے گا اللہ اللہ اے او دے بارے اللہ دے پیغمبر فرما رہے نے جدے بارے اللہ دے نبی نے فرمایا عالم دا ساری رات دا سونا ساری رات دا آرام کرنا اور عابد دا ساری رات نیکیاں کرنا نوافل پڑھنا برابر نہیں ہو سکتا فرمایا عابد نو اللہ انہا عبادت کرن دا اجر نہیں دیندہ جنہ اللہ عالم نو سون دا دے دیندہ ہے اللہ اکبر اللہ مگر اللہ ایسے نیک بندے نو بھی اللہ ضائع کر دے گا وجہ کیے دل اندر دکھلاوا آگئے ہے دل اندر ریاکاری آگئی ہے سونیا رمضان اندر تو نیکیاں کیتیاں نے رمضان اندر قرآن پڑھے ہے رمضان اندر صدقہ و خیرات کیتا ہے رمضان اندر سہریاں افطاریاں کیتیاں تے کروائیاں نے اگر تیرے دل اندر ریاکاری آ گئی اگر تیرے دل اندر دکھلاوا آ گیا تو اللہ نے تیری وڈی تو وڈی نیکی ضائع کر دینی ہے اللہ اللہ آئیے گوڑ میں دوسرے بندے دا تذکرہ کرا دوسرا بندہ کیڑا ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے ایسا بندہ اس سخی ہوئے گا سخاوتاں کرنے والا ہوئے گا جنہیں بھی سخاوتاں کردہ پہ ہے رات بھی سخاوتاں کردہ پہ ہے اللہ اکبر اللہ دی عدالت اندر آ جائے گا اللہ سونیا میں بڑیاں سخاوتاں کیتیاں دنے بھی تیرے بندے اندر رزق تقسیم کیتا تھے راتی بھی اللہ تیرے بندے اندر مال تقسیم کیتا اللہ سونیا راضی ہو جاتے جنت دے دے اللہ پاک فرمان گے نا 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 بندیا گل سن لے تو سخاوتاں کردہ رہے ہیں دنیا نو دکھلان واسطے ساریاں نیکیاں تیریاں ضائع ہو گئیاں نے فرمایا بندیا گل سن تو سخاوتاں دے دروازے جڑے کھولے سی نا ایک گل سن تو دنیا نو وکھان واسطے شہری افطاری کروائی صدقہ خیرات کیتا تیرا بس مقصد ایسی بلے بلے ہو جائے پتہ لگے فلاں بندہ بڑا مال خرچ کردہ پہ ہے فلاں بندہ بڑا غریبہ دا خیال کردہ پہ ہے فرمایا تو صرف دنیا تے بلے بلے چانا سی دنیا تے تینو بلے بلے مل گئی تیری وڈو بن گئی مگر تیری ریاکاری دی وجہ تو تیرے دکھلاوے دی وجہ تو
تیری ساری سخاوت ضائع ہو گئی تے تینوں جہنم دا ایندھن بنا دیتا۔ اللہ اکبر۔ نیک اعمال کیجئے مگر ریاکاری، بولو دکھلاوا۔ رمضان گزرے ہے، اے نہیں کہ جڑیاں نیکیاں کیتیاں بندہ لوکاں دے سامنے پرچار کردہ پھرے، اور میں بڑیاں نیکیاں کر کے آیا، میں رمضان دے اندر ساری رات ستا ہی نہیں، قیام ہی قیام کردہ رہا، 10 قرآن پڑھ لے۔ بھائی جدے واسطے تو پڑھے نے اور رب سارا کچھ ہی جان جائے، دنیا نو دسن دی لوڑ۔ ریاکاری دکھلاوا ایسا گناہ ہے، ایسا گندہ عمل ہے کہ جدی وجہ تو سارا کچھ ضائع ہو جائے گا، میدان محشر دے اندر رسوائی دا سامنا کرنا پڑے گا۔ اور تیسرا بندہ اللہ دے پاک پیغمبر فرمانے مجاہد لے آندہ جائے گا، ایسا مجاہد کہ جدے بارے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ پاک نو 2 قطرے بڑے پسند نے۔ کنے قطرے؟ 2۔ ایک اکھ چو نکلن والا تے ایک جسم چو نکلن والا خون دا قطرہ۔ فرمایا 2 قطرے کمال اللہ نو پسند نے۔ اکھ چو نکلن والا آنسواں دا قطرہ زمین تے بعد اندر ہوندہ ہے، اللہ پہلا سارے گناہ معاف کر دیتا ہے۔ تے دوسرا جسم چو نکلن والا مجاہد دا قطرہ زمین تے بعد اندر ڈگ دے، اللہ پاک کے دی ساری زندگی دے گناہ معاف کر کے انہوں جنت دا مہمان بنا لیندے۔ اگر یہ دل اندر بھی ریاکاری آ گئی، دکھلاوا آ گیا، لوگ کہن یار بڑا وڈا پہلوان ہے، بڑا وڈا مجاہد ہے، بڑا وڈا کمانڈر تے فوج ہے، اے بندے دی بہادری دے کیا کہنے؟ فرمایا جس بندے دے دل اندر خیال آ گیا نا، فرمایا اس بندے دی اللہ پاک ساری بہادری ضائع کر کے، جہاد ضائع کر کے اللہ اس بندے نو جہنم دا ایندھن بنا دے گا۔ دیکھئے کہ ساڑھے اندر اے مفلس پن جیڑا ہے یہ تو ساڑھے اندر موجود نہیں، کہ ریاکاری ساڑھے اندر موجود تے نہیں۔ اگر سمجھ لے کہ تم ریاکار بن گئے ہیں، چھوٹی جی بھی نیکی کرنا ہے، دکھلاوا لوکاں نو دسنا ہے، انہوں دس انہوں دس، سمجھ لے تیریاں نیکیاں دا تینوں فائدہ ادوں ہوئے گا جدو نیک اعمال کریں گا تے اللہ واسطے کریں گا تے اللہ آپ ہی اجر۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اے 2 گناہ ہو گئے۔ پہلا گناہ کہ جڑا بندہ نیک اعمال بھی کردہ ہے تے مسلمان ایدے ہاتھ تو، ایدی زبان تو، ایدی شرمگاہ تو محفوظ نہیں، ایدے تو پڑوسی محفوظ نہیں، محلے دار محفوظ نہیں، گلی چو گزرن والا محفوظ نہیں، نمازی محفوظ نہیں۔ فرمایا ایسا بندہ کل قیامت والے دن مفلس ہوئے گا، ایدیاں نیکیاں نو فائدہ دے سکدیاں۔ تے دوسرا بندہ جڑا ریاکار ہے، دکھلاوا چھوٹیاں چھوٹیاں نیکیاں وڈیاں وڈیاں کوئی بھی نیکی کردہ ہے تے جناب ہے پرچار کردہ ہے میں فلان نیکی کر کے آیا، او بھائی جنہاں نو تو دس دا پہ ہے انہاں نے تینوں نیکی دا کچھ بھی دینا، کنے دینا ہے؟ اللہ نے دینا ہے۔ تے تو نیکی کر لیے اجر اس رب گوڑو مانگ، بندیاں گوڑو اجر مل سکتا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار آئیے گن جناب والا، میں اگلے بندے دی گل کرنا چاہنا۔ اگلا بندہ کیڑا ہے نا جدیاں اللہ نیکیاں قبول نہیں کردا، جدیاں نیکیاں ضائع ہو جاندیاں نے، جدیاں نیکیاں دا فائدہ کوئی نہیں ہوندا۔ اللہ پاک فرمانے فرمایا حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشیہ عاملۃ ناصبہ تسلا نارا حامیہ۔ فرمایا قیامت والے دن کئی ایسے چہرے ہون گے، کئی ایسے لوگ ہون گے جنہاں نو اللہ ذلیل کر دے گا، جنہاں نو اللہ رسوا کر دے گا۔ عاملۃ ناصبہ فرمایا انہاں دیاں نیکیاں، انہاں دیاں مشقتاں انہاں نو فائدہ نہیں دے سکن گیاں۔
گئیاں آگن تیسرے بندے دی گل سناوا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے ایک بندہ ایج کر کے جناب ایتھوں چل دے پنڈوریاں تو لاہور پہنچ دے لاہور ایئرپورٹ تو جہاز تے بند ہے اللہ دے کر بیت اللہ پہنچ دے تے بیت اللہ دے اندر جدوں پہنچ دے اللہ بیت اللہ دا گلا پکڑ کے اللہ دے سامنے دعاواں کر دینا اللہ میریاں نیکیاں قبول کر لے اللہ میریاں نمازاں قبول کر لے اللہ میرے روزے قبول کر لے اللہ میرا صدقہ و خیرات قبول کر لے آسمانہ تو آوازاں ہوندیاں نے اور میرا بندہ تیریاں دعاواں تیریاں نیکیاں تیریاں نمازاں تیرا صدقہ و خیرات میں کنج قبول کرا اللہ سونیا کی ہویا کیوں نہیں تو قبول کرنا اللہ پاک فرمانے نے اور میرا بندہ تیرا کھانا بھی گرام دا تیرا پینا بھی گرام دا تیرا پہننا بھی گرام دا تے میرے سونے ویر گل سن لے اگر تو آپ حرام دا لقمہ کھا رہے ہیں اگر تو حرام دی کمائی دا لباس پہن رہے ہیں اگر حرام دی کمائی دا پی رہے ہیں گل سن لے اللہ پاک حرام دی کمائی والے دیاں عبادتاں قبول نہیں جے کردہ اللہ پاک حرام کمون والا حرام کھان تے کھلون والا اللہ دیاں نیکیاں قبول نہیں کردہ و یارو بیکھو تے سینہ بیت اللہ دے سین اندر کھلوتا ہے بیت اللہ دا غلاف پکڑے ہے اللہ دے کڑوں دعاواں کردہ پہ ہے اللہ پاک فرمانے نے گل سن لے تیریاں نیکیاں انی دیر قبول نہیں ہو سکدیاں جنی دیر تک تو ساڑھے نڑ وعدہ نہ کرے اللہ آئندہ تو بعد میں حلال کماواں گا تے حلال ہی کھاواں گا اللہ آج اسی جناب والا نمازاں بھی پڑھی جا رہے ہیں تے ڈنڈیاں بھی ماری جا رہے ہیں نمازاں بھی پڑھی جا رہے ہیں تے رشوتاں بھی کھائی جا رہے ہیں نمازاں بھی پڑھی جا رہے ہیں تے سودی کاروبار بھی کری جا رہے ہیں نمازاں بھی پڑھی جا رہے ہیں لوکاں دے حصیاں نوں انج قبض بھی کری جا رہے ہیں گل سن لے اللہ پاک دے پیغمبر نے فرمایا انی دیر اللہ پاک اس بندے دی کوئی نیکی قبول نہیں کردہ جنی دیر تک اللہ پاک دے نال پکی تے سچی توبہ نہیں کردہ اور جناب والا جدا حق کھاندہ ہے خدا حق نہیں لٹاندہ کیونکہ اللہ پاک فرمانے نے فرمایا حقوق اللہ میں آپ اپنی رحمت نال معاف کر دوانگا حقوق العباد انی دیر معاف نہیں ہو سکدا جنی دیر تک جدا حق کھاندہ ہے انہوں واپس نہ دیتا جائے آؤ میرے سونے ویرو اتدرونا مل مفلس کتے کل قیامت والے دین اللہ پاک مینوں تے دوانوں مفلس نہ بنا دوے اللہ دوسرا بندہ ریاکار بندہ ادیاں نیکیاں اللہ قبول نہیں کردہ تیسرا بندہ حلال کھان حرام کھان والا حرام کماؤن والا حرام پہنن والا اللہ ادیاں نیکیاں بھی قبول نہیں جے کردہ اللہ ایتھے میں انہیں ایک مثال دینا چاہنا یارو ذرا چلو تے سینہ مکے دے اندر آج تو 1500-1600 سال پہلا مکے دے اندر ابو جال تھے ابو لاب حاجیاں نوں پانی پھلایا کر دے کھانے کھلایا کر دے حاجیاں دیاں خدمتاں کریا کر دے انہاں دی کوئی بھی نیکی اللہ پاک نے قبول نہیں کی تھی کس وجہ تو قبول نہیں کی تھی فرمایا توڑا کھانا بھی گرام دا توڑا پینا بھی گرام دا توڑا پہننا بھی گرام دا آنا اپنا پہلے کھانا پینا غلال دا کر پھر نیکیاں کر اللہ تیریاں نیکیاں قبول فرمائے گا رمضان ہی پیغام دیندہ پہ آئینا جنج رمضان اندر گناہاں تو بچیاں انج غیر رمضان بھی گناہاں تو بچنا جنج رمضان اندر حرام نہیں کھادا انج غیر رمضان بھی گرام نہ کھا اللہ ایتھے میں ایک اور مثال دینا چاہنا اللہ بندہ 2-4 منٹ پہلا اذان تو افطاری نہیں کردہ وجہ کیے میرا روزہ ضائع ہو جائے گا
گا سارے دن دا جڑا میں روزہ رکھیا ہے نا اللہ پاک دا اجر نہیں دے گا اے میرا روزہ ضائع ہو جائے گا بھوک تے پیاس تو علاوہ کچھ نہیں ملے گا او یار جس رب دا حکم من کے 2-4 منٹ پہلا روزہ افطار نہیں کردا اوہی رب نے حکم دیتا ہے ریاکار نہ بنو اوہی رب نے حکم دیتا ہے دکھلاوا نہ کرو اوہی رب نے حکم دیتا ہے حرام نہ کھاؤ حرام نہ کماؤ حرام نہ پہنو اللہ اکبر آؤ چوتھی گل کراتے اپنی بات نو کسے نتیجے تے پہنچاوا فرمایا اللہ دا قرآن فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ انہا تنہ گناہوں تو بھی بچنا ہے نا تے اللہ دی رحمت یقین بھی رکھنا ہے لا تقنطوا من رحمت اللہ اج نہیں کہ بندہ نیکیاں ہی کری جائے نیکیاں ہی کری جائے نیکیاں ہی کری جائے اور اللہ دی رحمت نو سمجھے ہی کچھ نہ اللہ دی رحمت تے امیدہ ہی نہ رکھے اللہ دی رحمت نو اہمیت نہ دوے نیک اعمال بھی کرنے نے تے گناہوں تو بھی بچڑا ہے اور اللہ دی رحمت تے امیدہ بھی رکھنیاں نے اللہ تو میں نو جنت دے گا تے اللہ اپنی رحمت نال جنت دے گا اللہ میرے اندر کوئی کمال نہیں اللہ میرے اندر کوئی نیکیاں والی خوبی نہیں اللہ میں دنیا تے جڑیاں نمازہ تے قرآن ذکر اذکار کردہ پیا اللہ تیری رحمت نال کی کردہ پیا اللہ میدان محشر اندر اگر عزت دینی ہے تھی اللہ تیری رحمت نال ملنی ہے اللہ سونیا میریاں نیکیاں قبول فرما لے اللہ دی رحمت تے آساں تے امیدہ رکھنیاں نے آئیے تمہیں ایک گل سنانا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے ایک بندہ اللہ دی عدالت دے اندر آئے گا نا اللہ اکبر اللہ دی عدالت دے اندر آن تو بعد اللہ پاک فرمان گے اور میرا بندہ جا میں تینو جنت اپنی رحمت نال دے دیتی ہے نا اے بندہ کہے گا اللہ ساری رات جاگ کے میں عبادت کرنے والا اللہ آج بھی تیری رحمت نال جنت ملنی ہے تے دسنا ساری رات دا جاگنا کدھر گیا اللہ 5 نمازاں کدی ضائع نہیں کی دیا اللہ ہر ٹائم میرے ہاتھ چے تسبیح سینا اللہ آج جنت دے مینوں نیکیاں دے بدلے جنت دینا آج جنت میں جانا چاہنا تے نیکیاں نال جانا چاہنا اللہ رحمت تے انہوں مل دیئے نا جڑا بندہ دنیا تے نیکیاں نہ کر گیا ہے اللہ پاک فرمان گیا بندے آئیں جدیاں گلہ نہ کر نیکیاں کرن والا بھی میری رحمت نال جنت چھ جائے گا تے گناہ کرن والا معافیاں منگن والا گناہ کرن والا معافیاں منگن والا گناہ کرن والا توبہ کرن والا گناہ کرن والا میرے سامنے گریہ زاری کرن والا گناہ کرن والا گڑ گڑان والا انہوں بھی جنت ملے گی تے میری رحمت نال ملے گی اے بندہ شیطان دی طرح آکڑ گیا اللہ دے سامنے مقابلہ کرن لگ پیا اللہ نو اپنیاں نیکیاں دکھان لگ پیا فرمایا فرشتے ہو گل سنو نا انہوں جہنم دا ایک نظارہ کرا کے لے آؤ نا جہنم اندر جائے گا اے جو فرشتہ جناب جہنم اندر سٹن لگے گا کہے گا اللہ میں نو معاف کر دے اللہ میں غلطی سے دسا اللہ میں گناہگار اللہ تیرے سامنے آکڑ گیا اللہ میں نو معاف کر دے اللہ میں نو پتہ لگ گیا ہے اے تھے تیری رحمت تو بغیر کوئی چارہ نہیں اللہ تیری رحمت تو بغیر کوئی گزارہ نہیں اللہ سونیا معاف چا کرنا جنت دینا اللہ پاک فرمان گے فرشتے ہو واپس لے آؤ میرے بندے نو سمجھ آ گئی ہے جاؤ انہوں میری رحمت نال جنت چلے کر کے چلے جاؤ آؤ سونے ویرو
اللہ دے گا گناہاں تو بھی بچو تھی اللہ دی رحمت دے آسا امیداں بھی رکھو اللہ دے کولوں اللہ دی رحمت منگیا کر اللہ جڑیاں میں نے کیاں کردہ بیا انہوں اپنی رحمت نال اللہ قبول فرما لے اللہ جنج میں رمضان اندر گناہاں تو بچیاں اللہ غیر رمضان میں گناہاں تو بچن دیاں توفیقاں عطا فرما اللہ پاک فرما دینے حل اتاک غدیث الغاشیہ وجوہ یومئذ خاشیہ عاملۃ ناصبہ تصلا نارا حامیہ فرمایا قیامت والے دن کئی انج دے چہرے کون گے جنہاں اللہ ذلیل کر دے گا رسوا کر دے گا عاملۃ ناصبہ انہاں دیاں نیکیاں ضائع تے انہاں دیاں مشقتاں اللہ ضائع کر دے گا دعا کریا کر کہ اللہ پاک نیک عمال بھی کرن دی توفیق عطا فرمائے اور گناہاں تو بچن دی بھی توفیق عطا فرمائے جے نیکیاں کریے تے نیکیاں تے گمانڈ کرن دی اللہ توفیق ہے نیکیاں دا دکھلاوا نہ ہوئے ریاکاری نہ ہوئے نیکیاں دے نال اللہ حلال کھان دی بھی توفیق عطا فرمائے اور جدو بندہ اینا تینہ چیزاں تے عمل کرے گا یعنی سب تو پہلا بندہ گناہاں تو بچے ریاکار نہ ہوئے اور تیسرے نمبر تے جڑا ہے بندہ حرام نہ کھائے تے اللہ دی رحمت یقین رکھے امید رکھے پھر اللہ پاک زندگی رمضان جیسی بنا دیندے نے تے موت اللہ پاک عید جیسی عطا فرما دیندے نے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین